سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے یاری انہاں دے دور خلافت دے اندر پہاڑی اگ نکل پیندی ہے پہاڑ وچوں جڑی انساناں دی پنڈا ولے چل پیندی ہے بستیاں ولے چل پیندی ہے بستیاں نو ساڑن دی کوشش کردی ہے لوگ پریشان ہوئے ہاں جی یہ کی بنے گا بستیاں دے بستیاں سڑ جاون گئیاں یہ بستیاں تباہ ہو جاون گیا راکھ ہو جاون گیا سا بن جاون گئیاں ہاں جی لوگاں نے سیدنا فاروق اعظم عرض کیتی اے امیر المومنین اگ ودی آ رہی ہے اگ پنڈاں نو ساڑ دے گی تباہ کر دے گی سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے صحابی نو فرمایا لے میری چادر لے جاؤ اس چادر نو اگ نو ائی مقام اگ دے سامنے چکری جو ہی میری چادر اگ دے سامنے کرے گا اگ واپس لوٹ جاوے گی اگ واپس لوٹ جاوے گی سیدنا فاروق اعظم دی چادر مبارک لے کے جس وقت اگ دے سامنے صحابی کرنا ہے ہاں جی اگ فوراً ہی پیچھے ہٹ لگ پیندی ہے پیچھے ہٹدی ہٹدی پہاڑ دے دامن دے اندر چلی جاندی ہے او تو کی سمجھنا ہے انہاں دی طاقت عالم ہاں جی اس گل نو لکھیا کتا ازالت الخفا کتاب دے اندر لکھیا ہے ازالت الخفا کتاب دے اندر لکھیا ہے پتہ چلا مسلمان اللہ دے بندیاں دی حکومت آگتے ہوندی ہے اگلی گل حضرت سیدنا ابو مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے جلیل القدر صحابی نے ہاں جی محدث نے بڑے بڑے عالم حدیث نے بڑے پڑھے لکھے نے جس وقت انہاں دے دور دے اندر ہاں جی سیدنا فاروق اعظم دا دور مبارک ہے انہاں دی حکومت ہے ہاں جی عمر پاک دی حکومت دے اندر اسود بن قیس انہیں حق نبوت کا دعویٰ کیتا وہ کہنے لگا یمن دے اندر رہن والا سی اسود بن قیس میں نبی ہوں نبوت کا دعویٰ کیتا جس وقت انہیں نبوت کا دعویٰ کیتا ہے حضرت ابو مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے بلایا تے کہنے لگا میں نو نبی من ہوے حضور دا صحابی حضور دا در چھڑ جاوے جڑا حضور دا در چھڑدا ہے وہ سچا مسلمان نہیں جڑا حضور دا در مل کے رکھدا ہے وہ دنیا دے ہو جاوے دنیا بدل جاوے دنیا دا نظام بدل جاوے حکومت بدل جاون جمہوریت دا نظام بدل جاوے نظام تعلیم بدل جاوے نظام حکومت بدل جاوے کائنات دی ہر چیز بدل جاوے پر جڑا اللہ تبدیل علی کلمات اللہ ہاں جی جڑا ہر دنیا دی چیز بدل جاوے وہ اللہ دے کلمیاں نو نہ بدلے اپنا دین نہ بدلے اپنا مذہب نہ بدلے رشتہ دار مخالف ہو جاون مذہب نہ بدلے ماں باپ مخالف ہو جاوے مذہب نہ بدلے ہاں جی بیٹے مخالف ہو جاون مذہب نہ بدلے اولاد مخالف ہو جاوے مذہب نہ بدلے دنیا دی ہر چیز مخالف ہو جاوے مذہب نہ بدلے اسے بندے نو کے بارے آکھا گیا ہے لا تبدیل علی کلمات اللہ